بیڑیا دودا اپنے آپ نے ساری حیاتی لکائی رکھے کتھو کتھو تیرے واسطے پیغام آمد پھر ایک دوست نے لکھیا پوچھا تینو کیڑے نیکی تیری ڈھیر اللہ نو پسند آئی کہ میں نو کسے کولو حسد کوئی نہ میرے دل وچ کسے دی نفرت کوئی نہ میرے دل وچ کسے دا بغض کوئی نہ اے گل میرے اللہ نو میری بڑی چنگی لگی سو میں اج میں کی تقریر کراں تن حمد داغ داغ شد پمبا کجا کجا نہ دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے یا اللہ میں اولاد دا دکھ نہ وکھاں پر اللہ دی تقدیر آئی میں راضی میرا بھائی راضی میرے بچے راضی اودی ماں راضی بڑا بڑا این جاند آئی منو اللہ دے نبی سینے نال لایا تے میری پسلیاں درد ہون لگ گیا اس تو بعد اس دی زندگی دی ہر شے تبدیل ہو گئی معاف کرو معافی منگنا سکھو سجدیاں تو نہ چکو سجدیاں تو نہ چکو یہ نماز معاف ہوندی کسے نو میرے نبی دے نواسے نو معاف ہوندی حسین نو کربلا چ معاف ہوندی میں کہا نہیں میں سر دیونا ہے میں نماز نہیں چھ بڑے آو تو سب سیاست دے مگر چلو سیاست تو کوئی تسی کام کر رہے ہو گپا مرندے مرندے نماز چھڑ دی انہوں وڈا بڑن دا شوق کوئی نہیں انہوں چھوٹا بڑن دا شوق تو انہوں پتہ ہے چھوٹا بڑھنا کڑا اوکھا کام مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے اے شیر میں اس بچے تے لکھے کسی سر نگوں سی ٹہنی پہ رکھیں گے چار دن کے نہ بلند شاخ ہوگی نہ گرے گا وہ تعارف ہی نہ کریں دا میں مولانا طارق جمیل دا بیٹا فیکٹری بناونے چ میرے ملک دی بدقسمت ہی ہے ساڈے حکومتی محکمے کیڑے ظالم ہیں وہ لوگاں دے کم کرن واسطے نہیں بیٹھے معافی چاہنا لوگاں دے بوجھے کپڑ واسطے بیٹھے جائز کم بھی پیسے تو بغیر نہیں کرے وہ پیسے نہیں دینا لین دہ چکر لاونے پونے لیا اور علاقے تو میری پہچان ہے اللہ پوری دنیا چ کروائی اگر کسی نے بھی آکھ دینا میں مولانا طارق جمیل دا بیٹا اس ویلے وہ کام کر دینا ہے کدی اس مینو آندا ابا میں تیرا نام نہیں ویچ میں تیرا نام نہیں ویچ میں اگر کچھ کرنا ہے تو میں آپ کرنا ہے میں تیرے نام نو نہیں ویچ میرے نام نو نہیں ویچ اپنے آپ نو چھپا کے رکھتا ہے لکا کے رکھتا بڑے بڑے لوگ آمدے ہیں مینوں ملن اور لک جاندا ہے ملدا ہی نہیں بابا تانوں اللہ عزت دیتی ہے اسی تھوڑی عزت جو حصہ کیوں لے اج اللہ انہوں وہ عزت دیتی
ساری دنیا چ لوگ رو رہے ہیں، رو دے واسطے قرآن خانیاں ہو رہی ہیں، نسال ثواب ہو رہے ہیں. میں تو کدی ایتھوپیا گیا ہی نہیں، دو ترے واری میں چارڈ گیا تو ٹرانزٹ حبشہ، حبشہ ایئر لائن ہے، ایتھوپین ایئر لائن ہے، دو چار گھنٹے ایئرپورٹ پہ بیٹھے بعد چارڈ لگے گئے، پھر دوبارہ گیا، پھر اتھو بہ کے اگا چلے گئے. کل ایتھوپین سفیر دا مین فون آیا، مسلمان ہے، 55% مسلمان ہیں، اتھے 45% عیسائی ہیں، حکومت عیسائی ہیں. تو اتنے دکھ نال میرے نال تعزیت کی تھی، پر پوری حکومت ایتھوپیا تھوڑے بیٹے واسطے سوگوار، بیڑیا تو اپنے آپ ساری حیاتی لکائی رکھے، کتھوں تیرے واسطے پیغام آ گیا. پھر ایک دوست نے ویکھیا، پوچھا تینوں کیڑے نیکی تیری ڈھیر اللہ نو پسند آئی، کہ میں نو کسے کولو حسد کوئی نہ، میرے دل اچ کسے دی نفرت کوئی نہ، میرے دل اچ کسے دا بغض کوئی نہ، اے گل میرے اللہ نو میری بڑی چنگی لگی. تو میں اج میں کی تقریر کراں، تن ہمد داغ داغ شد، پمبا کجا کجا نہ، دل کے پھپھولے جل اٹھے، سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی، گھر کے چراغ سے. جڑے لوگ جنازے چ آئے حسین، انہیں ویکھے حسین، ساڈے علاقے چ ایڈا وڈا جنازہ کدی نہیں اٹھا، نہ کسے سردار دا، نہ کسے مار دا، نہ کسے مخدوم دا، نہ کسے میاں دا، نہ کسے چودھری دا، ایڈا وڈا جنازہ نہیں اٹھا. دی نیکی آئی، تھوڑا نال اپنا آج دکھ شریک کیتا، تقریراں بیان کردے عمر گزر گئی، میرے کول ہوندی بھی نہ پئی، ہو بھی نہیں سکتی. میں بڑی دعا منگتا ہوں یا اللہ میں اولاد دا دکھ نہ وکھاں، پر اللہ دی تقدیر ہے، میں راضی، میں راضی، میرا بھائی راضی، میرے بچے راضی، او دی ماں راضی، بڑا بڑا دکھ. ساڈا 22 تاریخ نو عمرے دا پروگرام آئے، 22 نومبر، یوسف میں آکھیا آسم تومی چل، آتا انہوں ویکھیوں بغیر میرا حال ہے کہ میرا دل پٹ ہویا، وہ گھر نو ویکھ کے تو میں انجوں مر جاسا، میری ہمت نہیں وہ گھر ویکھن، نبی دا دربار ویکھن دی میری ہمت کوئی نہیں. بابی تو پہلے ٹر گیا جا اللہ نو ملے، اور ایک اور یاد آ گیا، بس دعا کرا دے. ساتھی نے ویکھیا اس کو چھیا، تینوں بڑا شوق آئی اللہ دے نبی دے دیدار دا، ہویا میرے نبی دے دوویں پھل مینوں اپنے نال لے کے، امام حسن اور حسین علیہ السلام دوواں مینوں این لے کے اللہ دے نبی دے دربار وچ پیش کے. آئیو
دنیا دے سارے کام کرنے کسے دے مرن نال کوئی کام نہیں کھلون دے حرام نہیں کرنا جھوٹ نہیں بولنا دھوکھا نہیں دیونا تکبر نہیں کرنا وڈیائی اچ نہیں پاونا چھوٹے بن کے رہو چھوٹے بن کے رہو اللہ تعالیٰ تسی ویندے نہیں ہو کہ ساڈے والد صاحب امبان دے باغ لایا کافی اسی چھوٹے آسے ساڈے کل سنبھلی نہ سکے اسی کٹوا دے وہ جڑی ٹاہنی تے پھل زیادہ لگتا ہی نہ وہ زمین دے نال جا تے لگ جاندی ہے تو ابا جی گھوڑیاں بنوائیندے ہیں در کھانا کولوں تے وہ ہیٹ رکھ کے تے اس ٹاہنی نوں اتاں کر دیندے ہیں جڑا نیواں ہوندا ہے نا انہیں اللہ آپ اچا کر دے کتنے سو مرے اینج کدی دنیا روئی ہے کسے کتنے حراج مرے کتنے قریشی مرے کتنے کھکھ مرے کتنے سنپال مرے کسے تے اینج دنیا دی دھاڑ دھاڑ ہوئی صفتاں میرا پتر ہون دی وجہ تو ہے نہیں ہے میرا پتر اللہ دی قسم میرا پتر ہون دی وجہ تو نہیں ہے اللہ جن دی محبت دا اعلان کریں دا ہوا چل جان اللہ جن دے پیار دا اعلان کریں دا دی ہوا چل جان دی ہوا چلی اللہ دے درجے بلند کرے ہر شے کرو لیکن تانوں پتہ ہے خالے دا پانی جا کے کلے نو لگدا ہے رڑیا پانی کلے نو نہیں لگدا ایک بنی ایدو ہوندی ہے ایک بنی ایدو ہوندی وہ اونوں پابند کر لیندی ہے اون دے وچ وہ جاندا ہے تے جا تے باغ نو لگدا ہے تے کلے نو لگدا ہے بان ترٹ جاوے تے وقت اودی کوئی راہ نہیں ہوندی جیدے مرضی لگا جاوے ایک پاسے آئے اللہ ہے ایک پاسے آئے اللہ دا رسول ہے اندے وچکار ٹر کے باویں بادشاہ بن جاؤ رب راضی تے اینو تروڑ کے ریڑی بھی لاؤ گے نا تو رب ناراض اپنی عمل نال وکھا گیا اس نے دنیا میں اعلیٰ درجے دی بنائی